اوہ تاں شکر پٹھے وڈھدا وڈھدا نا میرے نظر پے گئی گھونسلے تے۔ گھونسلا لگیا ہویا وچ آ، ایہدے بچے وی آ۔ اچھا، آہ تھوڑا زیادہ آ گیا اوئے، 2200 روپے۔ ایہہ مہنگائی دے دور دے وچ نا کتے ترن پھرن جانا کوئی سوکھا کم نہیں ہیگا۔ میرا خیال سی وی ساڈا 3-3 ہزار روپیہ فی بندہ خرچہ آ جائے گا، پر ساڈا السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا سارا ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دا فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ اک تے صبح اٹھے تھوڑا لیٹ، راتی لیٹ سون دی وجہ توں، تے اٹھدے نال جیہڑے آثار لگدے پئے نیں گرمی دے، تاں لگدا وی گرمی چنگی ہوئے گی اج۔ چلدے آں، نکلدے آں مربعے واسطے، کپڑے چینج کردے آں، واپس آ کے پتہ کراں گے جیہڑے ساڈے نال گئے سی اوہناں دی کداں طبیعت آ، نالے خرچہ کنا ہو گیا اوہ وی پچھاں گے اسیں نوں، اوہدا وی حساب کتاب کر کے نا اوہ وی فیر اوہنوں پیسے دیواں گے۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل سبسکرائب کرو تے بیل آئیکن نوں ضرور پریس کرو تاں ساڈی آن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ لائک تے کمنٹ کر کے دسو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ ڈنگر وی ساڈے ہجے اج اوداں ہی کھڑے پٹھے پان والے تے پٹھے کترن والے جیہڑے نیں اوہ وی اوداں ہی پئے آ۔ سورج وی اینا اتے آ گیا وا، اوہ سامنے چمکنا شروع ہویا ہویا آ، درخت دے پچھے آ۔ ہاں شون شکیشر، جاگ گئے ہو؟ ہاں جاواں گے، اگلے سال جاواں گے۔ ہن K2 تے جاواں گے، K2 تے۔ کل آلے جیہڑے اسیں سیر سپاٹے کر کے آئے آں، اوہناں دے اثرات سانوں اج وی بھگتنے پینے آ۔ 7 وج گئے، اگے 7 وجے تک نا تقریباً میں گھر آ جانا یا فیر نا گھر واپس آن والا ہوندا واں پٹھے لے کے۔ پر اج ہجے نا ہن جانا وا، ریڑھی ساڈی تیار کھڑی آ، ہن چلدے آں۔ سورج تے اینا اتے آ گیا ہن وی سورج ول تے دیکھ وی نہیں ہوندا ہیگا۔ لوکی وی ہجے نا مربعیاں نوں جاندے پئے آ، جاندے لوکاں نوں دیکھ کے نا بندے نوں واہوا حوصلہ ہو جاندا وی ساڈے نال دے ہور وی ہیگے آ۔ اوہ تاں شکر پٹھے وڈھدا وڈھدا نا میرے نظر پے گئی گھونسلے تے۔ گھونسلا لگیا ہویا وچ آ، ایہدے بچے وی آ، چڑی دے آ یا جیہڑی شے دی وی آ۔ اسیں نا پٹھے اپنے پرے پرے پورے کر لیندے آں، اگلی لین نا چھڈ داں گے ادھروں اس سائیڈ تے سارا۔ اوہ جیہڑے بچے آ نا، مینوں تے کسے بلبل دے لگدے آ، کیونکہ بلبلاں بعد چ نا دو اڑیاں پھیرتیاں سیگیاں اوتھے۔ میں چھڈ کے آ گیا، ہن اوہناں نوں پتہ نہیں کی بنے گا، کیونکہ ہن باہر اوپن آ گیا نا تھوڑا جیہا، ایہہ نا کوئی پرندہ پرندہ یا کاں وغیرہ حملہ کر کے تے اوہناں نوں چک کے لے جاوے یا کوئی مسئلہ بنے اس طرح دا کوئی۔ باقی ہن دیکھو کی بندا، ساڈے ولوں تاں پوری کوشش ایہی ہوئی ہے بئی ایہہ کھڑے رہن 2-3 دن، 4 دن جیہڑے ہون گے نا، اسیں کڈھاں گے پٹھے، نہ وڈھاں گے اس جگہ توں۔ چل وی وڈے ہو جان تے اڈ جان ایتھوں نا۔ پٹھے اسیں وڈھ کے ریڑھی تے لد لئے آ۔ اوہ تاں شکر ہلکی ہلکی ہوا چلدی رہی، گرمی جیہڑی نا اینی محسوس کوئی نہیں ہوئی ہیگی۔ نہیں تے جنے اسیں لیٹ آئے سیگے، ساڈا تاں لمب نکل جانی سی گرمی نال۔ فیر وی پسینہ کافی آ گیا، اینا گھٹ نہیں آیا ہیگا۔ اوہ گرمی تاں ہیگی، گرمیاں وچ گرمی لگنی ہے، گرمیاں سردی تے لگ نہیں سکدی ہیگی۔ ساڈے توں علاوہ کم کرنا کیہنے تہاڈا؟ چل توں جداں وی آ۔ پتہ نہیں لیا ہن۔ آہ شٹر نا عید توں پہلاں دا خراب ہویا ہے، اج سانوں ٹائم لگیا ایہنوں ٹھیک کرن دا۔ سپرنگ والی پتری جیہی ٹٹ گئی، ایہدی ٹٹ گئی سیگی۔ اوہ ہن دوبارہ نویں پائی ہے تے شٹر جیہڑا نا کلوز نہیں ہوندا سیگا۔ پرے ہو یار۔ ہاں، دیکھیا نا، صحیح زور نال مارنا سی، ویڈیو بنان ڈئی سی لگدا بندہ۔ بس ٹھیک ہے، چھڈ دے، معاف کر دے ہن ایہنوں، توڑ کے رہنا وا۔ کہندا چک اپنی مشین تے نکل۔ اگے پچھے کرائے گا۔ ہیں؟ نہیں، میں جیہڑے گرم ہو جانی، اتوں گرم ہوا چلدی۔ میں تے پیندا پیا، میں ہن گرم ہوئی نہیں، ہن میں کی فریج رکھ دواں بئی؟ فریج وی کوئی نہیں چلدا۔ میرا گلاس ہیگا سپیشل، ہے کٹیا ہویا گلاس اپنا ایہدا۔ ایہہ چ بوتل ایداں آندی اے، لیٹر والی چ چھ گلاس ہو جاندے آ۔ گلاس فیر دھونا پینا۔ کیوں؟ ویسے نوں پلا کے۔ آئے ہوئے ہیگے آ، بجلی دے بل وی لے جائیے نال۔ 4 تاریخ آخری آ، مطلب کل دا، کل نوں آخری تاریخ ہے۔ اک 1206 روپے۔ ایہہ کیہدا؟ ایہہ نہیں آ۔ دوجا 534 روپے۔ بل تاں ساڈا تھوڑا ہی آندا پیا منڈیا، نہیں تے لوکاں دے بل بہت آئے ہوئے۔ اچھا، آہ تھوڑا زیادہ آ گیا اوئے، 2200 روپے۔ 22 تے 22 تے 12 کنے ہو گئے؟ ہیں؟ 22 تے 12، 32 توں 3400، 34 تے سمجھ 4000 ہیگا۔ ٹھیک آ گیا بل۔ بجلی دے بل اسیں چک لیائے آ۔ بجلی دے بل جیہڑے تھوڑے آئے آ نا، ایہدی آن دی وجہ ہیگی ریڈنگ جلدی کیتی اے، پورے 10 دن۔ ویسے اگے ریڈنگ ہوندی 21-22 تاریخ نوں، اس واری کر لئی ریڈنگ 12 تاریخ نوں۔ 12 جون دی ریڈنگ ہوئی ہوئی اے، بل آئے ہوئے عید توں پہلاں دے، پر اسیں جیہڑا نا اج چک کے لے کے آئے آں۔ ہن اگلی واری ریڈنگ کرن گے 40 دناں دی، یونٹ بنن گے زیادہ تے بل آئے گا زیادہ۔ اسیں کھلو جا یار، میں آیا توں منجا اندر رکھن لگ گیا ہن۔ ہیں؟ دیکھ لے، پورا دن توں بیٹھا رہیا، ہن میں آیا تے منجا اندر رکھ تا۔ کدھر گئے باقی سارے شون سکیشر والے؟ ہیں؟ کی حساب کتاب بنیا شون سکیشر دا؟ کنے کنے پیسے اک اک بندے نوں؟ ہیں؟ 1500-1500؟ 3500 روپے تے میرا بندا، 2000 روپے مینوں دے دے ہور وی۔ میں کیمرہ مین وی سیگا تے میں دوسرا نال وڈا نئیں سیگا؟ تہاڈے ساریاں دی رکھوالی کیتی، تہانوں اک دوجے نال لڑن توں بچایا۔ تسیں کنا غصہ ہوئے سی اک دوجے اتے۔ خاص کر جیہڑا ٹورسٹ گائیڈ سی، اوہنوں بچایا جیہڑا میں تہاڈے کولوں۔ 2000 تاں اوہدا وی بندا وا، ایہدی نئیں؟ ہیں؟ چڑھ گیا ولاگ؟ ہیں؟ چڑھ گیا۔ دو ٹوٹے کیتے نا۔ ہاں، بہت وڈا ہو گیا سی، 40 منٹ دا جا بنیا سیگا۔ اور راتیں جدوں آیا میں، اودوں گھر نئیں آیا جس ٹائم، جدی گھر وڑیا تاں موبائل بند۔ میں چل شکر اے چلدا رہیا جیہڑا ہن تائیں تاں۔ سناؤ جی، سون سکیسر، طبیعت ٹھیک ہو گئی تیری؟ میں سنیا بیمار ہویا توں۔ بہہ ہو جاندا ہن منجے تے؟ ہجے کرسی کرسی تے بہیے نا، تے بہہ نئیں ہوندا ہیگا، جیہڑے حالات ہوئے آ۔ ہور رومی ٹھیک آ ہن؟ ہاں جی، ہن ٹھیک آ۔ چل صحیح اے۔ اینی مہنگائی دے دور دے وچ نا کتے ترن پھرن جانا کوئی سوکھا کم نئیں ہیگا۔ میرا خیال سی وی ساڈا 3000-3000 روپیہ فی بندہ خرچہ آ جائے گا، پر ساڈا 1500-1500 دے وچ سر گیا۔ اینا سستا ٹور بنیا، اینا کو تے بندہ شہر جاوے نا، ماڑا موٹا کھا پی کے آ جاوے تے اس توں زیادہ پیسے جیہڑے نا شہر لگ جاندے آ۔ اسیں تے فیر وی اینی دور گئے، جگہ وی اوہ جیہدا سانوں پتہ وی نئیں سیگا وی ایہہ جگہ وی ہیگی آ۔ اوہ تے مینوں اودوں راتیں بلال نے دسیا تے اگلے دن پروگرام سیگا ایہناں دا بنیا ہویا پہلاں ای، تے میں وی ایہناں دے نال چلا گیا، چلے گئے سارے جنے اسیں۔ پر ساڈے سفر کیتے نوں نا 20 گھنٹے ہو چلے، فیر وی ہجے وی پتہ لگدا وی سفر کیتا ہویا۔ بہہ بہہ کے جیہڑی جگہ نا ہجے وی درد کردیاں تھلوں۔ ساڈا اج دا ولاگ اینا ای سی، امید اے تہانوں پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، چینل ضرور سبسکرائب کریو۔ اللہ حافظ۔